اخبارا گھوڑا رو اخبارا دے میں گھوڑا رو کے آئے میں مون کے ویکھے آئے دادا دی فضا چتے وال کھلے آئے باتاں کر دے آنے اخبارا دے اما میں ماوان ملایا اما میں بھیڑان ملایا اما میں ساریان ملایا کون کن ملنایا سائنا دیئے گال دنسن پچھن دوبار ہے تو سار چھپا میں تنا دلن چھلیا پتہ نہیں کتنا ماتا مونے اکبر آدھائے میری آتھا نہ ہو بنا گڑے ویلے ڈاڈی لن خیمے لچایا تا میرا پٹھلا پھرا سجاد سیادہ دے ڈاڈی چما میں شام ودنا سیکھا گئی ہے
آیاتا دے نور مک گیا مینوں نظر کچھ نہیں پیا دا اکبرا میں ٹردا تیرے قاتل مار دے اکبرا دے کوئی تجویر پیش کرو سیدا دے مینوں بابا بابا کر کے بلا میں تیری آواز تے ٹردا پتہ نہیں کون کتنا ماتم کرے قبر پہلی حقل ماری ہے میرا پترا مویا بابا حسین ریت حق مار کے آبے کتھے لکھے مرحبا مرحبا حقی جی بڑھنا ماتمیو اوے میں صدق ہو جاوا حسین علی اکبر دا سچایا جانوں تے رکھیا پتر دے منہ تو تھوڑ چھڈی ہے اجے پیو پتر گل پہ کر دیا این ایک شتر سوارے کریم آ کے دے السلام علیک یا ایو المظلوم او دنیا دے ظلم دا نشانا نا رکھا دا ہے تو حسین ہے سیدہ دے میں حسین آ دے تو حسین ہے میں صغرا دا قاصد نہیں آیا جیا جڑا ماتم نہیں کر سکیا نیزہ بھول گیا سیدہ دے میں کھولو گو حسین